اور ایک لوط علیہ السلام جیڑی نوح علیہ السلام دی عورت ہے منقوہ ہے نکاح وچ آون والی ہے اون دی مثال ہی میں خدا دینا اور جیڑی عورت حضرت سیدنا لوط علیہ السلام دے نکاح وچ آئی وہ بھی منقوہ ہے نکاح والی ہے اور جن دے نکاح دے اندر وہ شامل ہے وہ بھی اللہ دے نبی ہے مگر خدا دی ذات پاک نے فرمایا انہاں دی جڑی زندگی ہے نا وہ مثالی نہ ہے بلکہ عبرتناک ہے معاشرے دے اندر ہما قسم دے لوگ پاتے ویندے اچھے بھی پاتے ویندے برے بھی پاتے ویندے نیک بھی پاتے ویندے بد بھی پاتے ویندے حتیٰ کہ معاشرے دے اندر شریر بھی پاتے ویندے تے نفیس بھی پاتے ویندے مگر وحدہ لا شریک دی ذات پاک نے اپنے مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر جنہ جڑے طریقے نال زندگی گزاری ہوندی ہے نا اللہ دی ذات پاک انہاں دا ذکر قرآن وچ کریندا ہے مگر جنہ حضرات انبیاء کرام رسول اعظام دے نال گستاخیاں کیتیاں ہوندیاں بے ادبیاں کیتیاں ہوندیاں وال اللہ انہاں دا نام قیامت تک عبرت دی لسٹ وچ لکھ چھوڑے نے مگر اتھاں جڑیاں دو عورتاں دا کردار ہے بھلے او نبیاں دے نکاح وچ بھاویں انہاں دے نال نکاح کرن والے اللہ دے نبی حضرت نوح اور حضرت لوط علیہ السلام مگر اتنیاں گستاخ ہیں کہ ان نبیاں دے حکم دی تعمیل نہ کریں دیا اپنے گھر والیاں کو اہمیت نہ دیں دیا اور اپنے گھر والیاں کو چنگا نہ سمجھ دیا بھاویں اللہ دے پاک نبی ہیں مگر خدا دی ذات پاک نے فرمایا لوگو ہی بات تے تساں غور کرو اور میں تو کوئی نہ دو عورتاں دی مثال تو دیندا پیاں بھاویں نبی دے نکاح وچن ہن نبیاں دی گستاخ پر میں خدا انہاں نال ول انجام کیا کیتے ول میں خدا دی ذات پاک انہاں دے نال جڑا سلوک کیتے ہن قرآن پڑھو تو میں تو کو دساواں یعنی خدا تعالیٰ دی ذات پاک نے قرآن مجید فرقان حمید دے اندر کوئی چیز کو چھپا کے نہیں رکھا بلکہ رب تعالیٰ دی ذات پاک نے حقیقت کو سامنے کیتے حقیقت کو ظاہر کیتے اللہ کریم دی ذات پاک کئی معاملے دے اندر رب اپنی مخلوق دوتے ترس ضرور کریں دے مگر جڑا نبی دا گستاخ ہوئے اللہ رعایت نہیں وے کریں دے قرآن مجید دا مطالعہ کرو قرآن مجید کو پڑھو حضرات انبیاء کرام اور رسول اعظام دے بارے اللہ وڈا غیرت مندی ہے رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا تساں مثال دیکھو دنیا دے اندر فرعون جے زمین دے 400 سال تک آکھے میں خدا ہاں مگر اللہ دی ذات پاک فرمایا میں خدا ہوں دے کول بدلہ نہیں کیتا میں خدا ہوں دے کول انتقام نہیں کیتا 400 سال تک میں رب دی ذات پاک کڈاؤں کو کنڈا ہی نہیں پڈان دیتا 400 سال تک میں کو بخار تا بخار کو ڈھیڈ دی درد نہیں دیتی پیر دا درد دی تک نہیں دیتا اتنا کچھ میں رب دی ذات پاک اون دے نال برتاؤ کیتے مگر 400 سال دے عرصے تک جنن میں خدا اکول غرق کیتے پانی اچ بڑھتے میں حضوری دی وجہ کیا ہے خالق دی ذات پاک نے فرمایا کرے نبیاں دی گستاخیاں تے ور راندا جیندہ ہوئے وال میں خدا دی غیرت گوارہ نہیں کریں دی تا پتہ چل گیا اللہ دی ذات پاک دے مقابلے وچ آتے 400 سال تک آکھس میں خدا ہاں اللہ دی ذات پاک نے رعایت کیتی ہے رب دی ذات پاک نے چھوٹ دیتی ہے اللہ دی ذات پاک نے رسہ دراز کر دیتے پر جڑن نبی موسیٰ علیہ السلام دی گستاخی کیتی ہے اللہ فرمائے ہن میں ترس نہیں کریں دا ہن میں تیرے تے ترس نہیں کریں دا اور میں رب ہن تیرے تے رحم نہیں کریں دا پتہ چل گیا گناہ گار ہوئے اللہ بخشے سی پر جڑا نبیاں دا گستاخ ہوئے رب کہنا بخشے سی آج بھی بندہ اپنی زندگی کو گزارن واسطے نا اللہ دے قرآن دا مطالعہ کرے اور رب دی ذات پاک نے ہی وجہ واسطے اپنے مقدس کتاب دے اندر ارشاد فرمایا کیا اتنی نسبت ہی کہیں کو ہوندی ہے جنہاں دے نال نکاح ہی نبیاں دا ہوئے اور جڑیاں نبی دے نکاح دے اندر بیبیاں تشریف گھنتے آندیاں او تا سارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے اپنی کلام مجید دے اندر واضح طور دے ارشاد فرما دیتا فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اللہ دی ذات پاک نے فرمایا اے میرے محمد دے نکاح وچ آون والیاں عورتاں سبحان اللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اے میرے مصطفیٰ کریم اے میرے مصطفیٰ کریم دے نکاح وچ آمن والیاں عورتاں ہن آقا دی ذات پاک دے نکاح پاک دے اندر جتنیاں بھی بیبیاں تشریف گھن آئی ہیں وہ پتہ ہے پاکیزہ بیبیاں دے بارے اللہ سے کیا آکھے
سبحان اللہ۔ رب تعالیٰ دی آیت پاک نے فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء، اللہ نے فرمایا جیویں محمد ورگا جہان وچ کوئی کہہ نہیں، جڑی عورت میرے محمد دے نکاح وچ آ گئی ہے نا او عورتاں ورگی کوئی کہہ نہیں۔ ہن کتنیاں بیبیاں تشریف گھنتے آئی ہیں، آقا دی آیت پاک نے کنہ مقدس بیبیاں دے نال نکاح کیتے، وہ اج بھی اللہ دے قرآن دا مطالعہ کرو وہ حقیقت واضح تھی ویندی۔ مگر تواڈے میرے مصطفیٰ کریم دے نکاح پاک دے اندر جتنی بھی ازواج مطہرات تشریف گھنائی ہیں انہاں دے بارے اللہ نے قرآن مجید دے بے مقام دے ارشاد فرمایا وازواجہ امہاتہم، او گھر والی مصطفیٰ دی ہو سی مگر قیامت تک کلمہ پڑھن والے دی ماں ہو سی۔ تو میری خالہ دے بندہ جلے اپنی اماں دی ذات تو تے گال ہی کریں دے نا تے اماں دی ذات پاک دے ہوتے او حلالی پتروں میں نا کنا تنقید نہیں کریں دا، حلالی پتروں میں نا کنا انگل کھڑی نہیں کریں دا، حلالی پتروں میں کہیں طریقے نال ماں دا گلہ برداشت نہیں کریں دا، حلالی پتروں میں خاندان چھوڑ دیں دے، محاذ ارائی کریں دے، حتیٰ کہ لوگوں نال لڑ دے جھگڑ دے، وہ آکھ دیں دے سب نال تو کر پر تائیں میرے پیو ماں نال کیتے میرے کول اے برداشت نہیں تھیندا۔ ہن اللہ دی آیت پاک نے کلام مجید فرمایا ایمان والے آؤ تو صحیح ذرا غور کرو جڑیاں مصطفیٰ دے نکاح وچ آ گئی ہیں او ہیں تہاڈیاں ماواں۔ اللہ اکبر، قرآن مجید ہے، اللہ دی آیت پاک نے واضح طور تے کلام مجید اندر ارشاد فرمایا، رب دی آیت پاک نے فرمایا کیندیاں ماواں حسین، سبحان اللہ، فرمایا اون دیاں ماواں کہنا حسین جڑا کلمہ پڑھ دے، فرمایا اون دی ماں ہو سی جڑا مومن ہے۔ ہن مومن دا درجہ ایک بھی ہے، ہن ہر بندے دا دعویٰ ہے جن دی لمبی داڑھی ہو یاد ہے میں مومن ہاں، جڑا 12-14 گز دا پٹکا بدی ودے ہو یاد ہے میں مومن ہاں، جڑا تسبیح چاتی ودے ہو یاد ہے مومن ہاں، جڑا 5-7 مارا مسیح تے چلا تے ول بئی مسیح تے ٹر ویندے ہو یاد ہے میں مومن ہاں، جڑا ہاتھ کھول تے پردہ کھڑے ہو یاد ہے میں مومن ہاں، جڑا ہاتھ بات تے پردہ کھڑے ہو یاد ہے میں مومن ہاں، جڑا ہر ویلے بیچارہ رب دے محبوب دے ذکر وچ ہو یاد ہے مومن ہاں۔ مگر خدا دی ذات پاک نے ایک وڈی ساری کسوٹی دتی ہے، اللہ دی ذات پاک نے فرمایا اے تواڈے آکھن نال مومن کوئی نہیں بندا، تساں اے دیکھو جڑیاں نبی دے نکاح وچ عورتاں آئی ہیں انہاں دے بارے اے کیا ہے، انہاں دے بارے ان دی سوچ کیا ہے، انہاں دے بارے ان دا علم دا احاطہ کیا ہے۔ تا خدا دی ذات پاک نے فرمایا اگر ان دا اے عقیدہ ہے، اے یقین کریں دے اور ایمان رکھ دے کہ واقعی آقا دے نکاح پہ پاک وچ آمن والیاں بیبیاں میریاں ماما ہیں، سرکار دی ذات پاک نے فرمایا بھاویں او دنیا دے کئی کونے تے ودا ہوئے مگر آقا دی ذات پاک نے فرمایا اون دے ایمان دی گواہی اللہ دے چھوڑی۔ تو معاشرے دے اندر ہما قسم دے لوگ پاتے ویندے، اچھے بھی پاتے ویندے، برے بھی پاتے ویندے، جی میں مرد اچھے برے پاتے ویندے، ایویں عورتاں طیب بھی پاتیاں ویندے، خبیث بھی پاتیاں ویندے، نیک بھی پاتی ویندے، بد بھی پاتیاں ویندے۔ یہ قرآن مجید دا فیصلہ ہے۔ مگر اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا عورت کو میں رب دی ذات پاک نے جڑا پیدا کیتے جڑا تخلیق کیتے نا وہ عام مٹی چوں نہیں کیتا، کھلے عام میدان چوں نہیں کیتا، بلکہ میں رب تعالیٰ دی ذات پاک نے عورت دی جڑی تخلیق کیتی ہے نا لکا تے کیتی ہے تے چھپا تے کیتی ہے۔ ہن ان دی جڑی تخلیق تھی ہے اوہی چھپی ہوئی چیز تو کیتی گئی ہے، لکی ہوئی چیز تو کیتی گئی ہے۔ وہ چھپی ہوئی کیا ہے تے وہ لکی ہوئی کیا ہے؟ حضرت سیدی بابا آدم علیہ السلام آپ جلے جنت وچ مقیمن، آپ جنت رہائش پذیرن، آپ جنت وچ سکونت پذیرن، تا اللہ دی پاک بارگاہ وچ عرض کرن اللہ اتنی لمبی چوڑی جنت، کیا اتنی جنت وچ میں کلا رہ سکتا؟ اللہ دی ذات پاک نے فرمایا آدم کیا جنت تیرا دل نہیں لگدا؟ آپ نے اللہ دی پاک بارگاہ چار کی دھالا جنت بڑی پیاری ہے، جنت بڑی سونی ہے، جنت حسین ہے، جنت ورگا تائیں جہان دے اندر کوئی ایو جے مخلوق کی پیدا کہنے کی تھی، مگر تاری پاک بارگاہ چار کرنا جنت ہے بڑی پیاری مگر تیری جنت وچ ایک شے کہنے۔ اللہ دی ذات پاک نے فرمایا کیڑی شے جڑی میری جنت وچ کہنی؟ آپ نے فرمایا میری طرح کوئی مخلوق ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا تیری طرح مخلوق کیا؟ فرشتے ہیں نا، ملائکہ ہیں نا، حورا ہیں نا، غلمان ہیں نا، حتیٰ کہ میں رب دی ذات پاک دے حاملین عرش تے ہیں نا۔ اللہ دی پاک بارگاہ وچ حضرت آدم علیہ السلام نے عرض کیتا مولا سب کچھ ہے مگر میری طرح کوئی مخلوق تو ہوئے نا۔ اللہ دی ذات پاک نے فرمایا کیا تیری ہم جنس مخلوق ہوئے؟ اللہ دی ذات پاک دی پاک بارگاہ آدم علیہ السلام نے عرض کیتا مولا میری ہم جنس مخلوق ہوئے۔ تو اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا اگر اپنے طرح اپنی ہم جنس مخلوق کو دیکھنا چاہنے نا وال میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے یہ جڑا سامنے درخت کھڑے نا ہند نال ٹیک لاؤ جا۔ حضرت بابے آدم علیہ السلام جلے درخت نال ٹیک لائی نا بابے کو نیندر آ گئی۔
اج تک ان دی اولاد وچ اوہ نشانی پاتی ویندی یہ کوئی ذریعہ ایک سہارا مل ونجے نا یہ کوئی نیندر آ ویندی یہ یاد رکھو یہ نیندر آونا ہی سبحان اللہ تے جاگنا ہی سبحان اللہ اگر کئی بندے کو جاگنا نصیب تھی وے تے سامنا نصیب نہ تھی وے دساؤ اون بندے نال تھی وے کیا دساؤ تو سیو بندہ اپنی زندگی کو گزارے کیویں مگر اللہ رب العزت ذات پاک نے فرمایا اگر نیندر بنائیم تو تواڈے واسطے اگر جاگن بنائیم تو تواڈے واسطے اللہ تے کو نیندر نہیں آندی رب دی ذات پاک نے فرمایا میں تا اتنا بے نیاز ہاں لا تاخذہ سنۃ ولا نوم نہ میں کو نیندر آندی ہے نہ میں کو گھیل آندی سبحان اللہ میں نیندر تو بھی پاک ہاں تے گھیل تو بھی پاک ایک گھیل بھائی زبان ساری سرے کی ایک ودن اونگ اللہ دی ذات پاک فرمایا میں کو نیندر تا نیندر میں کو اونگ ہی نہیں آندی سبحان اللہ یہ جڑی اونگ ہوندی ہے ایک سرے کے جدن گھیل جڑے بندے کو گھلا آندیاں بیٹھے ہوئے ان دا مطلب ہے کو نیندر آون والی تا ایکو ساڈے علماء فرمیندن اے نیندر دی بھیڑ گھیل اللہ اکبر کیا نیندر دی بھیڑ گھیل جے کو گھیل آ گئی ہے نا ایویں سمجھو اون کاکے کو نیندر آ گئی اور جڑی یہ نیندر ہے نا یہ بندے کو غافل کر دیندی ہے بندے کو غفلت شکار کر دیندی ہے اللہ فرمائے میں رب کو نیندر آوے سبحان اللہ تو میں غفل دا لفظ دیتے وہ لفظ تساں اڈے استعمال کر سکتے ہوئے مگر میں اپنی زبان نال استعمال نہیں کریں دا کیونکہ ذات اللہ دی ہے ہن اتھائی ایک بات سنو چا ایو سوال نا حضرت سیدی موسیٰ علیہ السلام نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ سے ایسا تھوڑا جہا کام کرنے تھوڑا جہا سفر کرنے تھوڑی جہاں چیزاں استعمال کرنے سا تھک پونے ساری تھکاوٹ تھی ویندی ہے مالا جلے تساں سا کو نیندر نہیں دے ساری تھکاوٹ لہ ویندی اللہ سے ایسا تھوڑا جہا کام کرو سا کو نیندر آ ویندی تے کو نیندر نہیں آئی اللہ دی ذات پاک نے فرمایا موسیٰ میں کو نیندر نہیں آتی آپ نے فرمایا اللہ کیا نیندر صرف ساڈے واسطے اللہ دی ذات پاک نے فرمایا ہو صرف تواڈے واسطے آپ نے اللہ دی پاک برگاہ چار کیتا اللہ اگر وہ نیندر ساڈے واسطے تو تے کو کیوں نہیں آندی اللہ دی ذات پاک فرمایا وقت اسی والتے کو دسے سا میں کو نیندر کیوں نہیں آندی سبحان اللہ تو وقت آیا سیدی حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے تشریف گن گے آپ جلے کوہ طور تے پہنچے تھا اللہ دی پاک برگاہ چار کرن آپ نے فرمایا اے موسیٰ جی آپ فرماتے ہیں ایک سوال کیتا ہی تے کو جواب دے آپ نے فرمایا مولا کیڑا سوال کیتا ہوں فرمایا تائیں آکھائی نیندر کیوں نہیں آندی تو آج میں رب تے کو دساواں نیندر کیوں نہیں آندی آپ فرمایا جی اللہ نے فرمایا کھڑے کتھاں ہی وے آپ فرمایا کوہ طور دے اللہ پانی پیلا ونا لا بہ ونجو سبحان اللہ درود شریف اللہم صلی علی سیدنا مولانا محمد و بارک وسلم حضرت سیدی موسیٰ علیہ السلام کوئی تھا کھڑے ہیں کوہ طور دے کوہ طور کیا آئی پہاڑ دی ایک چوٹی آئی پہاڑ دی چوٹی دوتے سیدی موسیٰ علیہ السلام کھڑے ہیں اللہ دی ذات پاک نے فرمایا تو کو دو پیالے دینا تے دوہاں پیالے چھ ایک پیالے پانی دینا بیچ تو کو کھیر دینا ان پیالے کو چاہتے کھڑو خیال کرائے پیالے ترٹے نہیں نا تے کھیر تے پانی وٹی جائیں خدا دی قدرتی ہو جائیں تھائی اللہ دی ذات پاک نے ٹھڈی ٹھڈی ہوا چگو لی ہن اڈو پہاڑ دی چوٹی دوتے کھڑے ہیں اڈو اچے کھڑے ہیں اڈو ہوا گھلی نیندر آ گئے یا ایویں اگھلا جو آیا نا تے پیالے جو ڈٹھے ترٹ گئے پھیر تے پانی وٹی پیا جلے وٹی جانا تے فوراً آپ نے اللہ دی پاک برگاہ چار کیتا اللہ پیالے ترٹ گئے اللہ دی ذات پاک فرمایا نیندر آئیے فرمایا کوئی نہ گھیل لائیے سبحان اللہ فرمایا صرف تے کو گھیل لائیے تے دو پیالے نے جھل سکا سبحان اللہ توجہ کرائے صرف تے کو گھیل آئیے تے تو دو پیالے نے جھل سکا جے میں کو آ گئی نیندر دسا میری مخلوق کو کون سبحان جھل اللہ تو میں رب دی ذات پاک دی بے نیازی ہے میں خدا دی ذات پاک کو نیندر نہیں آندی نہ ہی میں رب دی ذات پاک کو گھیل آندی ہے اللہ نیندر تو بھی پاک ہے تے اللہ گھیل تو بھی پاک ہے سب تو پہلے اللہ دی ذات پاک نے جیندے واسطے نیندر بنائی ہے نا وہ ہے بابا آدم علیہ السلام جو ہی آپ دی آنکھ جو لگی تے آپ دی آنکھ جو کھلی تا سامنے ایک عورت بیٹھی ہے اور عورت بھی حسین و جمیل خوبصورت رب دی پاک برگاہ چار کے دن اللہ ایک کون ہے اللہ کریم دی پاک نے فرمایا اتنی پیاری جنت تواڈی نظر اڈے ہی نہیں گئی تواڈی نظر این دے تے کیوں لگ گئی ہے آپ نے فرمایا مولا یائی کو ڈٹھم تے میرے دل کو بھاگ گئی ہے اجازت ہوئے تا گل ہی کرا اللہ دی پاک نے فرمایا آدم بڑائی تیرے واسطے راسی تیرے نال ہو سی تیرے رلے تائیں خود منگی ہے میں رب دی ذات پاک ایکو سپوردی تیرے کرے سا ملکی تیرے کرے سا حوالے تیرے کرے سا پر میں رب دی ذات پاک دا ایک حکم ہے اگر تو اندے نال کلام گالی کرنا چاہنے نا وال میں رب دی ذات پاک دا حکم ہے ایمیں کرو وَآتُ النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِحْلًا فَإِن طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا پہلے عورت تا حق چڑے وال بول سبحان اللہ
یعنی یہ پہلی دفعہ اللہ دی ذات پاک نے عورت دی تخلیق کی تھی. یہ جڑی عورت دی تخلیق کی گئی ہے یہ اللہ کریم دی ذات پاک نے کتھوں کی آئی؟ مٹی چوں، پانی چوں، اگ چوں، ہوا وچوں. انسان کو اللہ دی ذات پاک نے جڑا تخلیق کیتے نا وہ اربع عناصر 4 چیزاں تو تخلیق کیتے، مگر وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا جڑا عورت کو تخلیق کیتے نا وہ مرد دے وچوں کیتے. وہ جڑا مرد دے وچوں دا لفظ میں آدھا بیٹا، اگر کوئی شخص آکھ دے بھائی احمد رضا آدھا دا بیٹا ہے، پپو شاہ اپنا آدھا دا بیٹا ہے، بھائی ایندا تخلیق مرد دے وچوں تے، دلیل کیا ہے؟ قرآن دی دلیل ہے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ. اللہ نے فرمایا آدم تے کو ایک جان ہی چ بنائے، اللہ سے ہم کو ایک جان ہی چ بنائی. رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا تو ہے ایک جان، پر میں رب دی ذات پاک نے وخلق منہا زوجہا، ول تیرے وچوں تیری گھر والی پیدا سبحان اللہ. تو یہ قرآن مجید اللہ دی ذات پاک نے عورت دی تخلیق دا ذکر قرآن مجید بیان کیتا. اچھا یہ جڑی عورت آ گئی ہے یہ عورت معاشرے دے اندر نا 4 ناماں نال پکاری ویندی ہے. کتنے ناماں نال؟ یہ تھوڑا تھوڑا لفظ بولو بیٹھے. کتنے ناماں نال پکاری ویندی ہے؟ 4 ناماں نال. عورت 4 ناماں نال یاد کیتی ویندی ہے، پکاری ویندی ہے. اما دے نام نال عورت، بھیڑ دے نام نال عورت، دھی دے نام نال عورت، گھر آلی دے نام والی عورت. یہ جڑی اما ہوندی ہے نا ایندا درجہ بھی ہے، ہوندی عورت ہے. یہ جڑی بھیڑ ہوندی ہے نا ایندا درجہ بھی ہے، بھاویں ہوندی عورت ہے. یہ جڑی دھی ہوندی ہے نا یہ ہوندی عورت ہے مگر ایندا درجہ بھی ہے. گھر آلی ہوندی عورت ہے مگر ایندا درجہ بھی ہے. ہن یہ جڑن عورت دھی بنتے آندی ہے نا یہ والدین واسطے رحمت ہوندی. دیکھو نا یہ صرف بیٹی بنتے آئیے، دھی بنتے آئیے. حضرت سیدی موسیٰ علیہ السلام اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا الہ العالمین مولا جڑن تو اپنی مخلوق تے خوش ہونے تو کیا کرنے؟ اللہ دی ذات پاک فرمایا ول میں خدا میں ہی چوسے. سبحان اللہ. آپ نے فرمایا اگر ایندے کولو زیادہ خوش ہوئے تو ول کیا کرنے؟ اللہ دی ذات پاک نے فرمایا ول میں رب گھراں وچ مہمان چ بھیجے. اور فرمایا ایندے کولی کراں اپنی مخلوق تے زیادہ خوش تھی میں تو ول کیا کرنے؟ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا ول میں گھراں وچ پوتر چجے. آپ نے فرمایا اگر ایندے کولو زیادہ خوش تھی میں تو بھل کیا کرنے؟ اللہ دی ذات پاک نے فرمایا ول میں رب دی ذات پاک گھراں وچ دھیاں چجے. سبحان اللہ. تو پتہ چل گیا جڈن بیٹا جمدے نا اے نعمت ہوندی اور جلے دھی جمدی اے رحمت ہوندی. ہن اتھائی بالکل توجہ کرائے چا ایویں اتھاؤں بیٹھے والے ایک گالی میں اگا کرنا چاہنا وال تو کو سمجھ آوے سی. اے جڈن آئی تا کیا بنتے آئیے؟ دھی. اور دھی دا درجہ کیا ہے؟ رحمت دا. ایک دفعہ ول بولو چا تو کو لفظ پکیندا بیٹا میں تقریر اوکھی کہنی بیٹھا کریندا سوکھی بیٹھا کرینا تاکہ تساں لفظ میرے پکا گئے نا. تساں ہوٹل دے بیٹھے ہو نا کالا بگا چٹا نہ چھیڑی بیٹھے ہو، تساں ایا تقریر ہی کیتی بیٹھے ہو تو اتھائی میلاد پڑھی ویسی، اتھائی آقا دا ذکر پاک تھی ویسی. اے جنن آئیے کیا بن کے آئیے؟ دھی. دھی پیو ماں واسطے کیا ہے؟ رحمت. اے جنن آئیے تا دھی بنتے آئیے تے دھی رحمت ہے. ہن اے ماں بن ونجے تو ماں دے بارے آقا دی ذات پاک نے ارشاد فرمایا الجنت تحت اقدام امہات، میں پتراں دی اولاد دی جڑی جنت رکھدا نا او پیو ماں دے قدماں دے تلے رکھدا. ہن جڑی جنت ہے نا اے ماں دے قدماں دے تلے. الجنت تحت اقدام الامہات وفی روایت الجنت تحت اقدام امہات. آقا دی ذات پاک فرماندے نے اے جڑی جنت ہے نا اے اماں دے قدماں دے تلے ہے. ہن اماں کون ہے؟ عورت. دھی کون ہے؟ عورت. ہن عورت آئیے دھی بنتے اور رحمت ہے. سبحان اللہ. عورت آئیے دھی بنتے اور رحمت ہے. تے جلے گئی ہے جنت بنتے گئی ہے، آئی رحمت بنتے ہے گئی جنت بنتے سبحان اللہ. ہیں. اجائیں بندے پرکھیں دے ودن کہ اللہ دی ذات پاک نے عورت کو تخلیق کیوں کی تھے، رب تعالیٰ دی ذات پاک نے عورت کو کیوں پیدا کی تھے. اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا خبردار تساں کنا کئی طریقے نال عورت کو اپنی زبان نال ہیچ نہ سمجھائے. حضور دی وجہ کیا ہے؟ عورت دی مت گٹھیں چے، عورت تا عقل کھری وچ. فرمایا تہاڈا عقل ہے تو کو نہیں پتہ، تو کو عقل نظر آندے تو کو اے نظر نہیں آندا انہیں جایا کے کو سبحان اللہ. انہیں جنم کے کو دیتے. ایک زمانہ ہے کہ ایک زمانے دے اندر بڑے بڑے بزرگ بڑے بڑے کاملہ عورتاں نال ملاقات دا شوق رکھدے ہیں. اندے وچوں ایک بڑے سارے بابا ہیں عراق دی سرزمین بصرہ دے علاقے دے اندر. اندے وچ حضرت امام حسن بصری وقت دے جید عالم بھی ہیں، متقی اور پرہیزگار بھی ہیں. انہاں دے دل دے اندر شوق پیدا تھیا کہ میں رابعہ بصری کو ملا.
اور اندے نال ملاقات کرا ول بی بی اور ہر بندے نال ملاقات نہ کریندے پسے پردہ ملاقات کریندے پردے دے اوٹ وچ ملاقات کریندے جڑے باتاں پوچھے نا آپ انہاں کو بڑی سختی نال کرخت لہجے نال سخت لہجے دے نال انہاں نال گفتگو کریندے حضرت سیدنا امام حسن بصری آپ نے فرمایا ایک سوال ہے رابعہ بصری کو فرمایا نے آپ فرمایا کیا آپ نے فرمایا تساں عورتاں چنگیاں کہنی وے آپ فرمایا او کیویں آپ فرمایا سا مرد چنگے ہیں تساں عورتاں چنگیاں کہنی وے انہاں کہ او کیویں آپ نے فرمایا سا مرد ہیں اللہ نے نبوت ساکو دیتی ہے اگر تساں عورتاں چنگیاں ہو وہ ہاں کہ اللہ تو کو نبوت دے نا ایندا مطلب ہے اللہ نے ساکو چنے اللہ تو کو چنا ہی ہے آپ نے فرمایا چلو اے تساں سوال کر گی دے انہاں کہ جی آپ فرمایا ول اجازت ہوئے میں عورت تھی تے ول جواب دے سبحان اللہ آپ نے فرمایا دیو آپ نے فرمایا اللہ نے نبوت کے کو دیتی ہے حضرت امام حسن بصری فرمایا مردہ کو آپ نے فرمایا جڑے مرد ہوندے انہاں کو اللہ نے منصب نبوت دیتا ہوندے انہاں کہ جی آپ نے فرمایا جڑے نبی ہوندے انہاں کو جایا داساں ہے سبحان اللہ اللہ اکبر انہاں کو جنم تا اساں دیتے نا اے ساڈی تھوڑی پھوت ہے کہ اساں اپنی ذات وچ ایو کچھ تا آکھ سکدے ہیں کہ اساں نبیاں دیاں ماواں ہیں سبحان اللہ ہیں تڈے گنو نا اللہ رب العزت ذات پاک نے فرمایا خبردار تساں انہاں دے تے گالی کرو جنہاں دے کردار بے طرح تساں انہاں دے تے گالی کرو جڑی اپنے خامدہ دیاں تابعدار کہنی مگر وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا جڑیاں نیکوکار تے پارسا ہیں کڈاں انہاں دے تے انگل کھڑی نہ کرائے اگر تساں انہاں پاکیزہ عورتاں دے کردار دے تے انگل کھڑی کیتی یا اپنی زبان کو استعمال کیتا اللہ نے فرمایا ول انہاں دا بدلہ میں رب آپ کی وہ قرآن مجید ڈھیر ساریاں دلیل ہیں جڑیاں رب تعالیٰ دیا تے پاک نے اپنے کلام مجید کے اندر واضح طور تے ارشاد فرمائی تو اللہ تک کیونکہ قرآن ہے اور جڑا اللہ دا قرآن ہے یہ واضح طور تے رب دی حقانیت کو بیان کریں دے ڈھیر سارا ٹائم میں گن گیا میں لگا رہا میں تو یہ سمجھائے جی بس اصل دے کچھ ثنا خان بھی موجود ہیں ول کوشش ہی میں بیٹھے کریں دے انہیں بھائی جتنا وقت ہوئے چلو ادھو ادھ کر گئے تو میں میرے خیال دیر وقت زیادہ گن گیا چلو شکر دے الحمدللہ یہ جتنی دیر بیٹھے ہسے قرآن تا پڑھ دے رہی ہے صحیح دا فرمان تا پڑھ دے رہی ہے نا اللہ کریم دی ذات پاک والدہ دی بخشش و مغفرت فرما میں کوشش کیتا کرو پیو مان لاڈ کیتا کرو پیو مان پیار کیتا کرو والا علی مشکل کشا صحیح دی خدمت ایک بندہ آ گیا انہیں یار کیتا حضور پیو ماں بڑھا کر لیتی دے آپ فرمائے جلے اولاد چھوڑ دے تو خیال کیتا کرو انہاں کو چھوڑا نہ کرو ول انہاں دے قرآن دا دے نہ کیتا کرو بھئی یہ فلانے کو لو دے چھوٹے کو لو دے وڈے کو لے نہ خیال کیتا کرو انہاں کو اپنے حصے چ رکھا کرو کوئی پتہ نہیں زندگی دے اندر کیڑے ویلے انہاں دی زبان حل پوے تے اللہ تقدیر دا فیصلہ بدلے ہر ویلے انہاں کو دعا منگوائی کرو حضرت با یزید بستامی ہے نا انہاں کو کہیں شخص آکھو جڑا دریا ہے نا چلو اپنی زبان چاکو جڑی سکھ بھی آئے نا اوے دا واندھی آئی اساں دا واندھی نہ ڈٹھو سے تساں خوش نصیب لوگاں ڈٹھا او جڑی سوک بھی آئے نا اون دے کنارے دے تے ایک اللہ دا ولی بیٹھے لتاں لٹکائی بیٹھے تے او کو دنیا و ما فیہا دا کوئی پتہ نہیں دنیا تو لا تعلق ہے آپ نے فرمایا اچھا انہاں کہ جی آپ نے فرمایا چلو اے دسا تو جو آدھا بیٹھے ولی ہے ان دی زیارت واسطے جلو انہاں کہ جی آپ نے فرمایا تو اے دسا تیرا پیو ماں ہے سبحان اللہ تیرا پیو ماں ہے وہاں کے جیا ہے آپ نے فرمایا تو ہوں دے کلو وائن ٹورتے سفر دیاں صحبتاں سفر دیاں تکلیفاں سفر دے کٹھن مراحل تے دھوپ کو برداشت کرتے تیس کو برداشت کرتے تو ہوں دے کلو وائن تے ولی کامل ہے میرا ایقان ہے میرا یقین ہے تو ہوں دے کل دعا منگوا اے رب دی مرضی تیری دعا قبول کرے نہ کرے میں تے کو ایک مفت جو ٹوٹ کا دساواں تے ڈاڈھ ہم دا نسخہ دساواں نہ کہ کیا آپ فرمایا تیرا پیو ماں بیٹے انہاں کہ جی فرمائی ہینا دے کول بہ دے دعا منگوا چا انہاں دی زبان حال پوسی تقدیر دا فیصلہ بدل تے جڑا اولاد دا ولی ہی وے نا ولی ہائے ہائے جڑی اولاد دا ولی ہی وے او پیو تے ماں سبحان اللہ انہاں کو اپنا یاری بناؤ انہاں کو اپنا بیلی بناؤ انہاں کو اپنا سجونی بناؤ انہاں کو اپنا محبت علی بناؤ کائنات اگر تساں محبت کرنا چاہندے وے نا پیو ماں نال انہاں ورگا کوئی مخلص ہی کہے میں احمد رضا ہاں نا میں لالچی ہاں میرے کو پیسے دے سو میں تقریر وال کرنا میں جلے تساں میرے کو پیسے نہ دے سو میں آکھ دے سا بھئی ہن نا ایڈے ذوق موک گئے ہن ایڈے چس شس کہے نے اللہ دی قسم ہے تساں سال پیو ماں کو خرچہ نہ دیو
جھولی چاہ دے پٹ سن کہنا ہکو جملہ سن جتھاں پیرو بھی شالا کرے خیر یہ مفت چ دعا کون دیں دے یہ صرف دو ذات ہیں او پیو تے ماں جڑے اتنے مخلص ہیں تو ساتھ جائیں انہاں نال مخلص نہیں وے دیں تو ساتھ جائیں انہاں نال پیار نہیں وے کریں دے کوشش کیتا کرو لاڈ کیتا کرو پیار کیتا کرو اللہ انہاں دی بخشش و مغفرت فرماوے درجات بلند فرماوے واخر دعوانا ان الحمدللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری بلا تاخیر حضرت علامہ مولانا قاری اللہ یار مہری صاحب انہوں دا بیان ہو سی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری جناب قاری اللہ یار مہری صاحب